اپنے اپنے ٹرے کی قبولیت واسطے بانیان دے اہتمام کی قبولیت واسطے اور اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے جتنے جمع ہو سارے مشترکہ صلوات با جماعت پڑھو. اللہم شہنشاہ بادشاہ یوسف سیدہ دی آمد و سلامتی واسطے اونچی صلوات پڑھو. اللہم صلی اللہ. دعا ہے مالک تساں تمام عزاداراں نے امام حسین علیہ السلام دا ٹورایا تمام ذاکرین دی پڑھائی. میں حقیر دی ڈپٹی ملکہ شام پاک بی بی اپنے دربار وچ عبادت دی شمار فرمائے سارے لئی آمین. آکو مالک جڑیاں جھولیاں خالی مالک گودیاں آباد فرماؤ. جڑے عزادار بیمار مالک صحت دی دولت عطا فرمائے. جڑے مومن موالی قرض دار مالک غائب تو قرض ادا فرمائے. جڑے بے رزق عزادار مالک چوڑن دے خزانے چوں ڈھیر رزق عطا فرمائے. وہ بد نصیب بندہ جڑا اپنے واسطے بھی الہی آمین نہیں آتا. بہت بڑی دعا ہے ہر بندے تے واجب الہی آمین آکھنا. اپنے وقت امام دی دعا چ الہی آمین ضرور آکھیں واجب سمجھ کے آکھے. مالک ساری پہلی تے آخری دعا ہے قبول کریں. ہنے چ کریں اسے چ وقت چ کریں یہ چ کریں. مالک حقیقی وارث خون حسین حقیقی حجت اللہ امام زمانہ یوسف سیدہ دا ہنے مالک ظہور فرما. مالک دی زیارت نصیب فرما. مالک دی فوج شامل فرما. سب دعائیں دی قبولیت واسطے ہک پڑھو با جماعت صلوات پڑھو. میں قرآن دی تلاوت شروع کروں. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله سید وسیعین سید سکلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین اب القاسم محمد بلند صلوات
ہائی قاتل چھتری صاحب شروع کر دیتے ہیں. صبح دا ٹائم ہے, ابتدا مجلس ہے, این تو میں نہیں آکھ سکدا تسا تھک کے بیٹھے ہو. مجلس حسین سارے آزادات تو رہے ہو, سارے مکانی تو رہے ہو, کدے ہی نہیں آکھا جڑے مکانی آ بیٹھے. مجلس چاندے مکانی ہے, آندے ماتمی ہے. بند پڑیا ہے ہائی قاتل چھتری سال آنا. مسلمان آدن کربلا جنگ تھے, یہ حیا کر, جنگ نہیں ظلم ہے, جنگ نہیں بولو ظلم ہے. دسیں دا میں ہاں حج تو پن جن دی آنکھاں دے تلے پاک سیدا دا رومال آ گیا, شبیر دے زخماں دا مرہم بن ویسی, تیری آخرت سنی ویسی. ہائی قاتل چھتری سلادہ مقتول فقط چمادہ تیج دائی حرمل تیر کا چاڑ دیتا ہے وایا گیا جگر تے. بسم اللہ کرا نوکر جی, بسم اللہ نوکر جو لکھواری آخا. ہائی قاتل چھتری سلادہ تے مقتول فقط چھ مادہ رونا لیا جدا حرمل تیر کو آیا چھا جگر دے ہاتھ ماں رکھے. جی بابا نوکر جو لکھواری آکا جگر دے ماں ہاتھ رکھے. اچھا بابا نوکری جو ہے نوکر آ تیری حاج دی خاطر کھڑا پڑدا. ہائی قاتل چھتری آیا سال مقتول فقط تیر کو آیا چھوڑ دیتا ہے وایا گیا جگر تے مادا جگر تے ادرک گیس کمینے دے پاسے دے گئی اور دے گل کی دیا جو کربلا دی نگری حل گئی ہے بی بی آدھی ہے میری حسرت ہے ماتم قبول ہوئے. جی بابا نوکر لکھواریا کا بی بی آدھی ہے میری حسرت حسرت ہائی وائی کو ٹرون سکھے زا آباد رویں آباد رویں. جی بابا نوکری جو ہے نوکر بی بی آدھی ہے میری حسرت میں کر سا سگار تیری آج دکھا تیر اگلا پل پیا پڑتا ہر مذہب
جرم کو ایک سزائے اوپر مسلمانا وچ کربل دے لکھواری اکھات نہ بنو کرا ہو کی تک جال ہایا معصوم کو تریواری اشارہ سمجھے ہوں دی مات بھین گوائے بلو ٹالیا پہلے تیر مارا والا کبار پٹی کیتا خجار دینا آباد راویں آباد راویں نوکر کوئی انتظار نہیں آخری وین بیا کردا کٹیا پندر گچائے شبیر خیمے گی نے عقل مار کے آ گیا اے دسا اما اصغر دی ماں کن گئی آدی اکبر دا بابا جا ویلے اصغر کو تیر لگائے اودی دید مک گئی ہے میں ڈٹا اپنے خیا وچ مٹی تے ہاتھ ودی مرن دی ائی عقل مار گیا دے اما ون اصغر دی ماں کو صدا او دا پتر پانی پیا ہے اوے نکی اولاد لے او جڑا مائی ڈٹا تا شبیر دے ہتھاں تے پتر تڑف دا پیا ائی میری سین زمین تے بہ کے ماتم شروع کیتا ہے رونا اکبر دا بابا تے رو رو کے سیادا او ربا وہ تو کفا بیگانی ہے تے ذرا پتر قرآن جل جل کے سیادا دے سان کی دئی آیا نہ بیر آئی کہ میں کبار بنے نا او تو پتر پہنچا دفنے دے ہے میرا لکھے بابا ناراض نہیں ہونا اگلا وین سن جدا گل میں پتر کو چینا تے کبار بنے نا اللہ گواہ اصغر دی ماں اصغر کو کھل کے مٹی تے سمائے ہاتھ بدن تے رو رو کے آدھے ہی کی گل دا جواب دے ہو بانی آپ او شریعت دے نہیں جرات جو میں سمجھا رو رو کے آدھے نہیں پیو دفنے دے رو رو کے آدھی اصغر دواب دے پیا فجر دا تارا ہایا چڑھدی اصغر پے مرغ بولے زین بولی او تیری تھن دا ویلا سلامت رہو سلامت رہو سلامت رہو